رحمت اور بخشش کی دعا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، اہل بیت، اولیاء کرام، بزرگان دین، مومن اور مومنات رحمہم اللہ تبارک و تعالی اجمعین واسطے۔ میرے محترم بھائیوں، بزرگوں، ساتھیوں، میری معززات، مکرمات، اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں، اللہ رب العالمین کا بہت بڑا احسان عظیم ہے جس مالک نے اس کے گزرے دور اندر اللہ پاک نے سانو اپنے پاک کا اندر آن دی، قرآن سنن دی، سنامن دی، اپنا وقت قیمتی بنامن دی اللہ پاک نے توفیق عطا فرمائی ہے۔ میں سب تو پہلے اپنے اللہ دا اور اپنے چاچو جی حاجی اللہ جتا صاحب انہاں دا شکر گزار ہاں جنہاں نے مینوں تواڈے جیسے روشن چہرے دی زیارت دا موقع عطا فرمایا اور مینوں یہ خوشی دتی اور عزت عطا فرمائی کہ مینوں بلایا تواڈے کول۔ اللہ پاک دے کولوں دعائے الحمدللہ اللہ دی رحمت اور اس دی توفیق نال اج دی ڈیٹ اندر چوتھا بیان ہے تے جا کے پھر دوبارہ سمندری کرنا ہے بیان تے انشاءاللہ تسی میرے نال تھوڑا دعوت نال بولتے رہنا محبت نال انشاءاللہ تے ایں نال گل بات بن جائے گی تے ویسے سپیکر دے ایں تے یہ کہ گلا پڑھیا جانا ہے۔ چلو انشاءاللہ چاچو دی محبت تے تہاڈا ذوق شوق ویکھ کے مینوں امید ہے اللہ نے میرا سینہ کھول دینا انشاءاللہ۔ اللہ پاک مینوں شرح صدر نال حق و سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میں ویکھیا ماشاءاللہ بچیاں دا محنت، قاری صاحب دی محنت تے بڑا دل خوش ہویا ماشاءاللہ۔ اللہ پاک نے اس جگہ تے توحید دا بوٹا لا دیتا ہے انشاءاللہ۔ اج اے بوٹے تھوڑے تھوڑے کمزور نے، ایک وقت آئے گا اے بوٹے مضبوط ہو جان گے تے اللہ کا نام باغ عطا کر دے گا۔ آج تے اے مسجد ماشاءاللہ چھوٹی ہے، اللہ تعالیٰ اس جگہ نو وسیع کر دے گا۔ اے میرے بھائی نعیم صاحب محترم بھائی جنہاں نے ماشاءاللہ اتنی بڑی قربانی دیتی، اے جگہ انہاں دے ابو جی ماشاءاللہ انہاں دے بھائی جنہاں نے محنت کوشش کر کے توحید دا بوٹا لا دیتا ہے تے ماشاءاللہ اینوں پانی دینے والے کئی نے جڑے جڑے اے بوٹا لان والے، اس باغ نو سجاون والے، پانی دین والے، محنت کوشش کرنے والے، اللہ پاک ایک ایک نیکی دے بدلے اللہ پاک تواڈے جنت اندر درجات بلند کر دے۔ اللہ تہاڈا ذوق اور شوق ویکھ کے تواڈے صغیرہ کبیرہ گناہاں نو معاف کر کے اللہ تانوں اپنی پیاری جنت دا مہمان بنا دے۔ حضرات، دنیا دے اندر بندے نو جنہ چیزاں تے بڑی توقع ہوندی ہے، بندے نو بڑیاں امیداں ہوندیاں نے کہ اے چیز مینوں کدے دھوکا نہیں دے سکدی، اے چیز کدے مینوں چھڈ نہیں سکدی، مگر ایک وقت آندا ہے جنہ تے بندے نے بڑیاں امیداں لائیاں ہوندیاں نے، جنہ دے بندے نو بڑا فوکس ہوندا ہے کہ اے چیز مینوں کدے بھی رستے دے اندر دھوکا نہیں دے سکدی، چھڈ نہیں سکدی، ایک وقت آندا ہے او بھی انسان دا ساتھ چھڈ دیندی ہے۔ مگر میں تانوں ایک چیز ایسی دسنی ہے کہ جس وقت بندہ دنیا دے ہر معاملات دے اندر، پریشانیاں دے اندر پھس جائے تے بندے نو سمجھ نہ لگے کہ میرا کی بنے گا تے جتھے تینوں دنیا کہہ چھڈے ایتھوں تو نکل نہیں سکدا، بس جتھے تو پھس گیا ایتھے تیری اخیر ہے۔ نہیں میرے بھائی، ایک میں تانوں ایسا عمل دسنا ہے جتھے تینوں دنیا والے ہرا کے سٹ دیون، جتھے ڈاکٹر حکیم تے طبیب تیریاں رپورٹاں پڑھ کے تینوں نال کہہ دین کہ بس تو چند دن دا ہی مہمان ہے تے بس ایندا کوئی علاج نہیں۔ میں اس بیمار اگے اور ایسے دکھاں دے پریشانیاں دے ستائے بندے دے کے ایک ایسا عمل رکھنا چاہنا جتھے تینوں دنیا نا امید کر دے، اوتھے نا امید نہ ہوئی، اوتھے اپنے رب دا کنڈا کھڑکا لئی، رب تیرے واسطے رستے کھول چھڈے گا۔ اس چیز دا نام کی ہے دعا، اس چیز دا نام کی ہے دعا۔ تے دعا ایک ایسا عمل ہے جن دے بارے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جڑی دعا ہے نا اے عبادت دا مغز ہے۔ دعا کی ہے؟ عبادت دا مغز ہے۔ تے جس وقت ویکھو نا بندہ چنگا بھلا 6-7 فٹ بندے دا قد ہوئے، چنگا جسا ہوئے، اگر اون دے وچوں مغز کڈ دیو تے اونوں اسی کی کہنے ہیں؟ پاگل ہے، بیکار ہو گیا ہے۔ تے جس عبادت دے وچوں دعا نکل جاتی ہے، دعا بھی بیکار، عبادت بھی بیکار ہو جاتی۔ تے جدوں اسی دعا دی گل کرنے ہاں، کئی دعاواں اسی کرن دے اندر کئی اینا ہی اگے نکل گئے نے، انہوں نے سنت دا خیال ہی نہیں کیتا۔ تے اسی کئی دعاواں چھڈن دے آئے ہاں تے جڑے جڑے موقعاں تے قبولیت دیاں گھڑیاں نے سی انہاں وقتاں دے اندر بھی اللہ دے سامنے ہاتھ نہیں اٹھائے۔ نہ میرے بھائی، اللہ دے قرآن نو پڑھنا پے گا، نبی پاک دے سنت نو پڑھنا پے گا، تینوں بڑے بڑے اچھے اسباب ملن گے۔ دعا کی ہے
اے عبادت دا مغز ہے. اور ایک جگہ تے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی دعا ہے اے اعلی عبادت ہے. دعا جڑی ہے اللہ عبادت ہے. تے دنیا دے اندر بندہ دنیا داراں دے کولوں منگے نا, ایک واری بندہ جاوے چاچو جی, مامو جی, تایا جی, گوانڈی نو کہے اج مینوں ضرورت پے گئی, ایک دن مینوں پیسے دے دے, دوسرے دن دے دے, ایک دن دے گا, 2 دن دے گا, ایک وقت سکا بھرا بھی غصہ کرے گا, باپ بھی غصہ کرے گا. میرے کو روزانہ ہی منگن واسطے آ جاتا ہے. ایک دن بندہ گوانڈی کو سادن مانگ لے, دوسرے دن مانگ لے, تیجے دن مانگ لینا, تو دے راہ ہی بنا لے, تو دے تماشا ہی بنا لے, تیری تے ڈیلی دی روٹین بن گئی ہے. بندے غصے ہو جاندے نے بندیاں کولوں, بندہ بہتا منگے تے رب میرا غصے اس بندے تے ہو جاندا جڑا بندہ رب کولوں نہیں منگدا. رب اس بندے تے راضی ہو جاندا ہے جڑا بار بار اپنے اللہ دے کولوں سوال کردا ہے. حضرات اللہ دے کولوں دعا ہے, اللہ پاک سانو زیادہ تو زیادہ منگن والا رب کولوں بنائے. میرے بھائی جیڑا اللہ پاک دے کولوں منگن والا بن جاندا ہے نا, اللہ انہوں غیراں دے محتاجی دے کولوں محفوظ کر لیندا ہے. تے جیڑا بندہ لوگاں دے کولوں سوال کرنا شروع کر دیندا ہے, رب کولوں نہیں منگدا, رب دے بھروسے اٹھا لیندا ہے, اللہ پاک اون دے واسطے پھر ایہو ہی رستہ کھول دیندا ہے, محتاجی دا رستہ کھول دیندا ہے. تے جیڑا بندہ جدوں بھی اوکھا ویلا آ جائے تے اپنے نبیاں دی سیرت نو پڑھ کے اپنے رب نو آواز ماردا ہے, اللہ پاک اپنے بندے دی پکار نو اسے وقت ہی سندا ہے. حضرات ذرا غور کرتے جانا, اللہ پاک کو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ شرح صدر نال حق و سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. حضرات ذی وقار ذرا غور کرتے جانا, توجہ کرتے جانا. اے مسلمانوں, میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک دے خالق کائنات نے قرآن نازل فرمایا ہے. ذرا توجہ کرے آدھے کتنی پیاری گل اللہ پاک نے کی تھی ہے. اور مسلمانوں جی میں کوئی ایسا محلے دا بندہ کہے, یار کوئی بندہ میرا آ کے ڈرس پوچھے تے میرے بارے آ کے پوچھے, انہوں میرا بوا دس دیں, انہوں میرا ایڈریس دس دیں, انہوں میرا نمبر دس دیں. اور مسلمانوں تے میرے اللہ نے فرمایا اے میرے پیارے محبوب جی, جیڑا بندہ تواڈے کول آ کے میرے بارے سوال کرے, میرے بارے پوچھے, وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ اُجِيبُ دَعْوَتَ الدَّاعِ إِذَا دَعَانِ. میرے محبوب جی جدو میرے بندے آ کے تواڈے کولوں میرے متعلق سوال کرن, میرے متعلق پوچھن, انہاں میرے بندیاں نو گل دس دیا جے, میرے بندیاں نو گل سمجھا دیا جے. جی جی اللہ دی کیڑی گل سمجھانی ہے, میرے بندیاں نو کہہ دیا جے اجیب دعوت الداعی اذا دعانی فلیستجیبوا لی. جدو میرے بندے مینوں پکار دے نے, جدو میرے بندے مینوں آوازاں مار دے نے, جدو میرے بندے مینوں بلاندے نے, جدو مینوں میرے بندے پیار نال کہندے نے, او میرے مالکا تیرے سوا کون ہے میرے دکھڑے دور کرنے والا, اور مالکا تیرے تو علاوہ کون ہے میریاں سنن والا. اللہ میری تے دوڑی تیرے تاکے, میریاں تے امیداں اللہ تیرے نال جڑیاں نے. جدو بندہ اپنے رب نو آواز ماردا ہے, اپنے رب نو پکاردا ہے, اپنے رب کولوں دعاواں کردا ہے, تے خالق کائنات نے فرمایا فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. پھر اسی اپنے بندیاں دیاں پکاراں سننے آ, پھر اسی اپنے بندیاں دیاں کوکاں سننے آ, پھر اسی اپنے بندیاں دیاں آوازاں نو سننے آ. اللہ اکبر. لوگو میں تانوں گل سمجھاواں, اے میرے تیرے باپ نے جنہاں دا نام جناب آدم علیہ الصلوۃ والسلام ہے, اللہ پاک نے فرمایا اے پیارے آدم جی میری جنت دے اندر رہو, میری جنت دیاں سیراں کرو, میری جنت دے میوے کھاؤ, میری جنت دے پھل کو کھاؤ. اے میری جنت سرداری تواڈی ہے, اے میری جنت اندر ڈول تواڈے ہون گے. اللہ اکبر. پر ایک
گل یاد رکھیا جے ایک درخت ان دے قریب نہ جایا جے باقی ساری جنت اندر اپنی من مرضی دی سیر کرو من مرضی دی زندگی گزارو اور مسلمانوں محلہ یعقوب آباد دے باسیوں تے میرے تیرے باپ دے کولوں غلطی ہو گئی اللہ اکبر ایتھے میں اپنے ویرانوں گل سمجھانی ہے اللہ پاک نے بابا جی نو جنت اتار چھڈیا ہے جنتیاں نعمتاں واپس لے لیا جنتی لباس واپس لے لیا جنتی عیش و عشرت میرے اللہ نے واپس لے لیے اللہ اکبر اللہ اللہ تے حضرت آدم علیہ السلام سوچ دینے اے مسلمانوں ذرا گل سنن والی ہے اگر میرے تیرے باپ دے کولوں ایک غلطی ہو جائے جنتیاں نعمتاں کھس جاندیاں نے اج ویکھیا جے اللہ پاک دی قسم ہے ساڈے گھر دے اندروں جڑا رزق مک گیا ساڈے گھر اندروں جو سکون مک گیا ساڈی زندگی دے اندروں جو سکون مک گیا ساڈے بچیاں دے اندروں جو پیار مک گیا ساڈیاں زباناں دے اندروں جو تحصیل مک گئی ساڈیاں اولاداں دے اندروں جو حیا ختم ہو گیا او وجہ کی ہے ساڈے گناہ ہی اننے نے اسی خیال ہی نہیں کردے اسی اپنے رب نو اپنے گناہاں دی معافی نہیں مانگدے اے مسلمانوں بابا جی دے کولوں جدوں غلطی ہوئی ہے اللہ اکبر زمین تے اللہ پاک نے اتار چھڈیا ہے کوئی مشورہ دین والا بھی کول کوئی نہیں کوئی دلاسے دین والا بھی کول کوئی نہیں کوئی سہارے دین والا بھی کوئی نہیں تے میرے تیرے باپ نے کنوں پکاریا اپنے اللہ نو پکاریا کتنی پیاری دعا کیتی ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ جدو اپنے رب نو پکاریا اپنے رب کو منگیا اپنے رب دے کولوں دعا کیتی ہے اللہ پاک نے اپنے پیارے آدم نال صلح کر لئی ہے اللہ اکبر اللہ اللہ نہیں گل سمجھے میں سمجھانا چاہنا وا اجے کو ہور رب دا نبی ہے جنہ دا نام جناب یونس علیہ السلام رب دے قرآن اندر حوالے جناب یونس علیہ السلام کشتی دے اندر سفر پہ کر دینے سمندر اندر چھال مار چھڑی ہے ادھر مچھلی آئی ہے انہیں اپنا لقمہ بنا لے آئے اللہ اکبر رب دے نبی نو اپنی غذا بنا لے آئے اللہ اکبر اپنے پیٹ اندر پایا ہے پانی دے اندھیرے اندر چلا کے جڑ گئی ہے انہیں دیکھیا جب کتنی وڈی مشکل جب کتنی وڈی پریشانی ہے کوئی راستہ بھی کوئی نہیں باہر نکلندا اندھیرا ہی اندھیرا کدے پانی دے اندھیرے نے کدے مچھلی دے پیٹ دے اندھیرے نے اوتھے پیارے یونس نے پکاریا تے کنوں پکاریا اپنے رب نو پکاریا اوے لوگو میں عقیدے دی اصلاح کر دیواں اس وقت میرے بنا جناب یونس علیہ السلام دے آن تو پہلے بڑے بڑے پیارے نبی آئے کسے نبی دی ذات دا وسیلہ پایا نہیں اے نہیں آکھیا مینوں آدم دے وسیلے مینوں نوح دے وسیلے کسے نبی دا وسیلہ پایا نہیں عقیدہ جس بندے دا عقیدہ ٹھیک ہے ان دے عمل بھی ٹھیک نے عقیدہ اپنا ٹھیک رکھیا کرو اللہ اکبر اللہ اللہ جناب یونس علیہ السلام نے اندھیرے اندر جا کے پانی دی گہرائی اندر جا کے اپنے رب کے دعا کیتیاں لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین آکھے اللہ ایتھے کوئی بابا کم نہیں آ سکتا اللہ ایتھے کم آ سکنا تے تو کم آ سکنا ہے اللہ اس پریشانی تو بچا سکنا ہے تے تو مینوں بچا سکنا ہے میں پھر انج کہہ دیواں یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر کیتا یاد اللہ نو نبی نے پانی دے سات اندھیرے اندر کیویں یار دی جان بچائی
بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے اللہ اکبر اللہ پاک فرماتے ہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اسی دعاواں کرنیاں بھی نے دعاواں لینیاں بھی نے اللہ اکبر ایک اور رب دا نبی ہے جنہ نام جناب موسیٰ علیہ السلام فرعون دا دور خواب آیا ہے خواب نے تعبیر آن والے اندر کو اپنے خواب دی تعبیر لوائی دسیا گیا جناب تہاڈی حکومت دے اندر تہاڈے دور حکومت دے اندر ایک بچہ پیدا ہونے والا ہے جڑا آئے گا تہاڈی بادشاہی نو ختم کر دے گا تہاڈی سلطنت نو ختم کر دے گا فرعون نے سوچی ہے فرعون نے گل سوچی ہے ایسا بچہ میں پیدا ہونی نہیں دینا ایسا بچہ میں پیدا ہونی نہیں دینا اللہ نے آکھیا موسیٰ یہ تیری سوچ ہے اس بچے نو میں تیرے گھر وچ نہ پالا تے مینوں رب العالمین کنے کہنا ہے حفاظت میں کر سکنا وا اونجی بچا سکنا وا تیری نظر تو اولیا رکھ سکنا پر اندے اندر انہاں کمال کوئی نہیں اے فرعون جب تک اس بچے نو میں تیرے گھر اندر نہ پالا مینوں رب رحمان کنے کہنا ہے اللہ اکبر اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام دی امی جان نے ایک صندوق دے اندر بچپن دی چھوٹی جی عمر چھوٹے جے بچے نے صندوق دے اندر بند کیتا ہے تے پانی دے اندر بہا دیتا ہے اے مسلمانوں پیچھے بہ گئی ہن ماں دعا کرن واسطے اللہ دی قسم میں گل سمجھا دیواں جنہاں دے پیچھے ماپے دعاواں کرن والے موجود ہوندے نے او سمندراں اندر بھی چھالا لا دیون اللہ حفاظتاں کردا ہے او پہاڑاں نوں بھی ٹکر لا دیون پہاڑ بھی ریزا ریزا ہو جاندے نے پیچھے ماپیاں دیاں دعاواں ہوندیاں نے اللہ دی قسم ماپیاں دیاں دعاواں بندے نوں تار دیندیاں نے پر میں ایتھے اپنے ویراں نوں پیغام دیواں جنہاں دے ماپے زندہ نے یارو خدمت کر لو اور یارو انہاں نال پیار کر لو یارو انہاں نال محبتاں کر لو اور یارو انہاں نال چٹ بیٹھ کے اپنا وقت تے ٹائم گزار لو اللہ پاک دی قسم جدوں اے بہاراں ٹر جاندیاں نے پھر بندہ اے بہاراں لبدا جے اے بہاراں نہیں جے لبدیاں پھر بندہ ماپیاں والا پیار لبدا جے ماپیاں والا پیار نہیں جے لبدا عید دا دیہڑا آ رہا جے تسی ویکھیا ہوئے گا اللہ پاک دی قسم اتے نکے نکے بچے اپنے ماپیاں دے کولوں رو رو کے بھی چیزاں مانگ لیندے نے اتے ماپیاں دے اگے ہزاراں فرمائشاں کر لیندے نے پر اے تے گلاں انہاں واسطے نے جنہاں دے ماپے زندہ نے جنہاں دیاں ماواں زندہ نے پر جو بیچارے یتیم کی کرن لوکاں دے نویں کپڑے ویکھ کے نکے نکے بچیاں دے کھلونے ویکھ کے کنتاں نال لگ کے رو کے چپ کر جاندے نے کہندے نے ساڈیاں فرمائشاں تے پوریاں کرن والے کدوں دے قبراں دے اندر جا کے سو گئے نال روندے نے تے نال ماپیاں نوں یاد کردے نے جن دے بارے میں کیا کرنا وا ایڈیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں ٹر جاون اک وار تے ماواں لبدیاں نہیں اوے مندا منہ چوں بول جے نکلے ٹوک دیاں چنگی ماری تھا تو ماواں روک دیاں اوے انج دیاں نیک سلاواں لبدیاں نہیں ٹر جاون
ماواں لبدیاں نہیں. اوے لوگو جنہاں دیاں ماواں زندہ نے ماواں کولو دعاواں لیا کرو, باپ کولو دعاواں لیا کرو. اللہ اکبر. اللہ سانو ماپیاں دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے کہ جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں چوں باغ بنائے. اللہ انہاں دیاں قبراں نو اللہ اپنی رحمت نال نور نال منور فرمائے. حضرات عظیم وقار ذرا غور کرتے جانا. اے جناب موسیٰ علیہ السلام دی امی جان نے سمندر دے اندر بہا دیتا ہے. اوے لوگو پیچھے ماں دعاواں پیا کر دی. اللہ ایتھے مینوں پتہ ہے کوئی میرے بچے نو بچا نہیں سکدا تیرے تو علاوہ. اپنے رب نو پکاریا. اللہ اکبر. اس طرح صندوق روڑدا اینڈ جڑو فرعون دے محلہ دے کولوں گزرن لگا ہے بی بی آسیہ نے ویکھیا ہے فرعون اللہ اکبر صندوق جا رہا ہے. صندوق نو پکڑیا گیا لیا گیا کھولیا گیا تے بڑا سونا بچہ ہے خوبصورت. اللہ اکبر. اللہ اللہ. تے فرعون دے ارادے غلط سن تے پر بی بی آسیہ نے آگیا نا اپنے کولے اولاد کوئی نہیں اپا انہوں اپنی اولاد بنا لینے انہوں اپنا بچہ بنا لینے. اللہ اکبر. اللہ اللہ. تے جناب آسیہ نے ایسا حضرت موسیٰ علیہ السلام دیا پرورشاں کرنیاں شروع کر دیتیاں نے. اللہ اکبر. اللہ اللہ. جن دے بارے میں انج کیا کرنا وا ایک موسیٰ نو مارن خاطر کتنے بچے قتل کرائے. کر فرعون تے آسیہ بی بی موسیٰ نو پئی کھیڈ کرائے. موسیٰ دی اینڈ شان ودائی. موسیٰ دی اینڈ شان ودائی. اللہ نے ساری کائنات بنائی. اللہ نے ایک رب دا نبی ہو رہے میں تانوں گل چنگی طرح سمجھا دیواں جنہ نام جناب ابراہیم علیہ السلام ہے. اللہ اکبر. اللہ دی توحید دا بوٹا لان والے اللہ دی توحید دی آواز بلند کرنے والے میرے بھائی نہیں کدے تسی زندگی دے اندر پریشان نہ ہویا دے. نبی ابراہیم دی سیرت نو پڑھیا دے ویکھیا دے کلا ابراہیم سی سارا علاقہ مخالفت کرنے والا. کلا علاقہ ہی نہیں آنڈی گوانڈی محلے والے مخالفت کر دے نے. کلے آنڈی گوانڈی نہیں بلکہ اپنے ہی گھر والے تے باپ بھی مخالفت کردا ہے. اور انہاں لوگاں نے سوچیا کہ اسی ابراہیم نو مار دئیے اسی ابراہیم نو ساڑ دئیے. اور انہاں نے اگ جلائی اگ جلا کے اللہ اکبر انہی کو منصوبہ سوچیا ابراہیم نو اگ وچ سٹ دیواں گے. اور رستہ کوئی نہیں سفارشی کوئی نہیں بچاون والا کوئی نہیں. نمرود ان اگ وچ ابراہیم نو سٹن لگا ہے. ایتھے نبی ابراہیم نے سوچیا ایتھوں اگ دے اندروں مینوں کوئی بچان والا ہے تے میرا کلا اللہ ہے. کون ہے میرا کلا اللہ ہے. جنی بھی مصیبت آ جائے پریشانی آ جائے اپنے رب نو پکاریا کر تے نبی ابراہیم دی دعا پڑھیا کر. اینڈ اگ دے اندر جا رہے نے فرشتے آئے نے جناب حکم کرو. ہواواں والا فرشتہ کہندا ہے اس اگ نو اسی اڑا کے کسے ہور پاسے لے جانے ہاں. بارش والا کہندا حکم کرو بارش پا دینے ہاں زمین دے اندر. اللہ اکبر. ایک ہور فرشتہ آیا کہن لگا جناب حکم کرو اس بستی دے اندر ہی اس اگ نو بجا چھڈنے ہاں. فرمایا مینوں تہاڈی مدد دی ضرورت نہیں. تے پتہ کی آکھیا اگ اندر جا رہے نے فرمایا حسبنا اللہ ونعم الوکیل ونعم المولا ونعم النصیر. جدو اولاد دکھ تینوں کیرا پالن جدو دنیا والے دکھ تینوں کیرا پالن جدو برادری تے رشتہ دار تیرے واسطے اینڈ اگ پہبل جلا چھڈن ہر پاسے تینوں دکھ ہی دکھ نظر آون ہر پاسے تینوں پریشانی
نظر آ جائے اس وقت انج آکھیا کر اللہ نبی ابراہیم دیاں نو تو سنن والا ہے نبی یونس دیاں نو تو سنن والا ہے نبی موسیٰ دیاں نو تو سنن والا ہے بابا جی آدم دیاں نو تو سنن والا ہے اللہ میں تیرا بندہ وا تے میریاں بھی تو سنن والا ہے اللہ میں تیرے تے علاوہ کندے کول جاواں کنوں جا کے پکارا تو تے میرا سونا مالک ہے تو تے میرا سونا داتا خدا ہے تو تے میری بہتر رکھوالی کرنے والا ہے حسبنا اللہ جدو اللہ نو کہے گا اللہ تو میرے واسطے کافی ہو جا اللہ فرماندے نے بندیا تو مینوں پکاریا تو مینوں بلایا اور میری رحمت جوش اندر آ گئی ہے جا جویں کہے گا میں تیرے واسطے ان دی رستے کھول دیواں گا اور نبی ابراہیم آگے اندر جا رہے ہیں تے جاندے جاندے اپنے رب کے دعا کیتی حسبنا اللہ وظیفہ یاد کر کے لے جاؤ حسبنا اللہ ونعم الوکیل ونعم المولا ونعم النصیر اس وقت اپنے رب نو آواز ماری اللہ پاک نے فرمایا نہیں اگے میں تینوں پیدا کیتا میں تینوں بنایا میں تیری فطرت اندر رکھے آئے جیڑی چیز تینوں جلایا جائے تینوں اندر سٹیا جائے تیرا کام میں جلا دینا تیرا کام میں سار دینا نہ تو کالا ویکھے نہ تو گورا ویکھے نہ تو مسلمان ویکھے نہ تو کوئی گناہگار تے فاسق ویکھے نہ کوئی بدعتی ویکھے نہ کوئی سنت عمل کرنے والا ویکھے تیرا کام میں سار دینا جلا دینا اتنی تیز آگ جلائی گئی اللہ اکبر مفسرین لکھ دینے اگر اتوں اڑدا پرندہ اس آگ دے اتوں بھی گزرتا کہ انج پریج کے اللہ اکبر زمین تے گر جاندا اتنی تیز آگ ان دے شولے آسمان نو پیا چھوندے نے اور ایتھے رب ابراہیم نے اپنے رب نو آواز ماری اللہ نے آگ نو آڈر کر دیتا تیرا کام میں جلا دینا تیرا کام میں سار دینا پر آج تیری فطرت نہیں آج میری قدرت چلے گی اللہ تیری قدرت کیوں چلے گی اس واسطے کہ میرے نبی ابراہیم نے میرے بندے نے میرے سامنے دعا کی تھی اللہ نے کی فرمایا یا نار کونی برداً و سلاماً علی ابراہیم گل نمرود دل وچ آئی چنگی چوکھی اگ لگوائی ابراہیم نو ڈولی پا کے ڈولی اگ دے وچ سٹوائی اگ کنے گلزار بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے پھر کہنا پڑے گا امن یجیب المضطر اذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الارض أإله مع الله پکارا تے کوکا سنن والا کون ہے میرا اللہ ہے اپنے اللہ دے کولوں دعاواں کریا کرو اپنے اللہ دے کولوں منگیا کرو اللہ پاک دی قسم بندیاں کولوں سوال کرو بندیاں کولوں منگو بندے غصہ کر جاندے نے رب کولوں منگو گے رب ہور زیادہ خوش ہوندا ہے اللہ اکبر جیڑا بندہ اللہ کولوں سوال نہیں کردا اللہ دے کولوں منگدا نہیں جیڑا بندہ دعاواں نہیں کردا ایسے بندے دے اوتے اللہ ناراض ہو جاندا ہے اللہ
اللہ اکبر اللہ اللہ۔ اے ذرا ایک ہور گل سنیا جے، اے تیرے میرے معاشرے دے اندر ملک دے اندر تسی ویکھیا ہوئے گا ایسیاں بیماریاں آ گئیاں جہڑیاں لا علاج نے، جنہاں دا حل کوئی نہیں۔ اللہ اکبر، دعائیاں اثر نہیں کردیاں۔ میں انہاں دے اگے سوال رکھنا چاہنا، انہاں نوں میں گل سمجھانا چاہنا وا۔ جدوں تینوں ہر پاسوں دھوکے مل جان، جدوں تینوں ہر پاسوں ٹوٹ جائے، جدوں ہر پاسوں تو دکھی ہو جائے، پریشان ہو جائے، تے اللہ اکبر اللہ اللہ، ادھی رات دا ویلا ہوئے جندے بوئے تے جانے تینوں جواب مل جائے، ایکو بوا کھلا ہی تیرے رب والا، ایکو کھلا ہی بوا تیرے داتا عرش والے دا بوا کھلا ہی، آ جائیں اپنے رب نو آ کے آواز مار نہیں، آ جائیں اپنے دکھڑے اپنے رب نو سنا دیں۔ آکھو گے قاری صاحب میرا رب رہندا کیتے وے، جن دے بارے میں پہلے قرآن پڑھ کے سنایا ہے۔ جدو اسی اپنے رب کو لے جائیے، آج کسے بندے نو ملنا ہوئے، کسے ایم اے نو ملنا ہوئے، کسے ایم پی اے نو ملنا ہوئے، ڈی ایس پی نو ڈی پی او نو ملنا ہوئے، پہلے اوندے جڑے چمچے نے انہاں نو ملنا پیندا ہے، پہلا جڑے اوندے ملازم نے انہاں تھلے نو ملنا پیندا ہے، پھر جا کے ساڈی کسے بڑے نال ملاقات ہوندی ہے۔ اللہ سونیا جدو اسی تیرے بوئے تے آئیے تے تیرے نال گل کرنی ہوئے، اللہ سانو کسے وزیر تے مشیر نال گل کرنی پئے گی، کسے سپاہی نال گل کرنی پئے گی۔ اللہ فرماندے نے نا بندیا جدو مینوں پکارے گا، جدو میرے نال گل کرے گا، پھر کسے وزیر تے مشیر نو نہیں بلانا پوے گا، کسے نو نہیں ملنا پوے گا، ڈائریکٹ مینوں آواز ماری تے ڈائریکٹ مینوں بلائی تے میں تیریاں پکاراں نو سن لاں گا۔ اللہ اکبر اللہ اللہ اللہ۔ جدو کسے بندے نو ملن واسطے جانا ہے، اسی وزیر اعظم نو ملنا ہے، سانو اسلام آباد جانا پڑے گا، سانو لاہور جانا پڑے گا، سانو پنڈی جانا پڑے گا، اللہ سفر کرنا پڑے گا۔ اللہ تینوں ملنا ہوئے تے کوئی سفر کرنا پڑے گا۔ اللہ کہتے نے نانا اور میں کوئی دور محل بنایا نہیں۔ سنو یار پھر کہتے سبحان اللہ کو کتنے نہ پو گل سمجھن والا بندہ ایک بھی کافی ہوئے نا، ایک بھی بندہ بیٹھا ہوئے تے بندے دے دل اندر، میں سمندری تو سفر کر کے تواڈے کول پہنچیا تے اے مینوں بھی پتہ سی مسجد کڈی کے تے کنے ک بندے بیٹھے ہونے نے، اس واسطے نہیں میں آیا کہ بندے تھوڑے ہونے نے، اللہ نے بڑے بڑے مجمع دے سامنے بلایا ہے، صرف اے شوق لے کے آیا سونیا مالکا تو راضی ہو جائیں۔ اللہ تیرے محبوب نے تے کلے کلے بندے دے سامنے کھلو کے گھنٹے دا واز کر دیتے اللہ تے پھر بھی اتنے کوئی چند بندے بیٹھے ہی ہون گے نا تے اسے ایک بندے نے بھی گل سمجھ آ گئی نا، انشاءاللہ بیان کرن دا حق ادا ہو جائے گا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ کول مینوں یاد آیا، کہن لگے نے اگر پیارے علی دی وجہ تو کوئی بندہ کفر نو چھڈ کے، شرک نو چھڈ کے، بدعت نو چھڈ کے نیکی دے رستے وال، توحید دے رستے وال آ جائے، نیکی دا کام کرن لگ پوے تے جنت اندر ٹر جائے، علی دے جنت جان واسطے ایک عمل ہی کافی۔ تے کئی باری ہوندا ہزاراں دے مجمع کے بندہ گل کردا، ہزاراں دے مجمع بھی گل سمجھدے نہیں، تے کئی باری ہوندا بندہ کسی ایک بندے نو گل کہندا پیا ہوندا، او بندہ ہی گل سمجھ جاندا ہے تے او بندے دے جنت جان واسطے عمل ہی کافی ہے۔ حضرات عظیم معذرہ غور کرتے جانا، توجہ کرتے جانا، میں جڑی گل سمجھا رہا سا، اللہ پاک کہندے نے میرے بندے اور میرے ملنے نو لگدا کرایا نہیں، اور میرے ملنے نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، کوئی بھوے تے چوکیدار بتایا نہیں، پر لا الہ الا اللہ، پر لا الہ الا اللہ۔ اللہ دی قسم تواڈی شان دے، تواڈی عزت دے، تواڈی عظمت دے کیا کہنے، میرے محبوب نے فرمایا ہے رب دی زمین دے اوتے سب نالوں بہترین جگہ، سب نالوں اعلیٰ جگہ اللہ دے گھر ہویا کرتے نے، سب نالوں بدترین جگہ، سب نالوں بری جگہ بازار ہویا کرتے نے، تواڈی عزت دے کیا کہنے۔ اللہ دی قسم تسی اللہ دے پاک گھر وچ بیٹھے ہو۔ کوئی اس ٹائم کوئی بازار اندر پھر رہا، کوئی کدھر جا رہا ہے، کوئی بندہ کہندا ہے نا میں بازار اندر کھڑیا اج رات میں ₹1,00,000 دی دیہاڑی لا لیے، اللہ دی قسم جے تسی چند منٹ اللہ دے گھر اندر بیٹھنا، اللہ نے تانوں کروڑاں دیاں نیکیاں عطا کر دینی۔ سبحان اللہ۔
تے تسی کسے عام بندے نال نہیں بیٹھے. اتنے لوگ بڑے خوش ہو کے دستے ہیں میں نا 2 گھنٹہ میں تو روزانہ DPO کی بیٹھک 'ਚ بہ کے آنا, میں MNA دے کولے بہ کے آنا, وہ میں MPA دے کولے بہ کے آنا. اور تہاڈی عزت تے عظمت نو سلام ہے. اللہ پاک دی قسم ہے تسی اللہ دے پاک رحمت دے فرشتیاں دے نال بیٹھے. کیوں نبی پاک دی حدیث ہے, سانو نبی پاک دی زبان تے حدیث تے اتنا یقین ہے. نبی پاک نے فرمایا جتھے دین دیاں مجلساں لگدیاں نے اللہ دے رحمت والے فرشتے آ کے اپنے رحمت دے پراں نال اس مجلس نو دھام لیندے نے. جدوں مجلس مکدی اللہ پاک دے کولے جاندے نے, اللہ پاک پوچھدے نے میرے فرشتو کتھوں آئے ہو؟ فرشتے ساری گل دسدے نے. اللہ پاک فرماندے نے او میرے فرشتیو گواہ ہو جاؤ میں اپنے بندیاں نو معاف کر دتا. تسی کنہاں نال بیٹھے ہو؟ اللہ دے رحمت والے فرشتیاں دے نال بیٹھے ہو. ساڈے نبی دی کہہ دیتا ہے سانو یقین ہے. میں تے ایکسٹرا کیا کرنا, سانو نبی دی زبان تے اتنا یقین ہے. اللہ دی قسم ہے انج اپنی آنکھاں نال رحمت دے فرشتے اتردے ویکھ لواں تے میں کہاں گا امان اللہ تیریاں اکھاں دے اندر دھوکھا ہے پر میرے محمد دی زبان اندر کوئی شک نہیں. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں, کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. تے کدے میں کیا کرنا موجود بولیا خدا ادو نبی بولیا. ایویں لوگ کہندے نبی دے تے نبی تو مانتے کوئی نہیں, نبی نو بڑے بھرا جنہ سمجھدے نے. لاکھ لعنت ایسے بندے دے اوپر ہے جڑا بندہ نبی پاک نو اپنے بڑے بھرا جنہ سمجھے. اوے لوگو آؤ سنو ذرا قریب تے آؤ نا, دوروں دوروں گلاں کیتیاں مزہ نہیں آونا تے کوئی فائدہ نہیں لبنا. آؤ ساڈے ذرا قریب آؤ, اسی تے نبی دی شان اند بیان کرنے آ جویں اللہ دا قرآن بیان کرنے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. نبی دے سینے دی واری آئی اسی اند بیان کرنے آ علم نشر اللہ کا صدرت. اوے جدوں بولیا خدا ادو نبی بولے, اوے جدوں بولیا خدا ادو نبی بولیا. سونا ایک لفظ بھی اپنے کولوں نہیں سی بولیا, جد بولیا خدا ادو نبی بولیا. اللہ اکبر. کیویں رب بولدا ہے ذرا توجہ کریا جے, کیویں نبی بولدا ہے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شدید القوى. لوگوں قرآن پڑھیا کرو. اللہ دی قسم ہے قرآن دلاں دے زنگ لا چھڑدا ہے. قرآن دلاں دے زنگ لا چھڑدا ہے. قرآن تینوں نور دے گا, قرآن تینوں ہدایت دے گا. قرآن پڑھے گا قرآن تیرے دل دیاں بیماریاں دور کر چھڑے گا. قرآن پڑھے گا قرآن تیرے دل دے زنگ لا چھڑے گا. قرآن پڑھے گا قرآن تیرے دکھ دور کر چھڑے گا. قرآن پڑھے گا قرآن تیریاں بیماریاں دور کر چھڑے گا. قرآن پڑھے گا تیرے گھر وچ برکت آئے گی. قرآن پڑھے گا تینوں سکون ملے گا. قرآن پڑھے گا تیرے رزق اندر برکت آئے گی. قرآن پڑھے گا اللہ تینوں صحت عطا کرے گا. قرآن پڑھے گا جنت اندر ٹر جائے گا. جن دے بارے میں کیا کرنا ترجمہ کر چھڈاواں. قرآن دلاں دے زنگ اتارے. گل مکا چھڈ گئی کہندے جے تے مکا چھڈنے. قرآن دلاں دے زنگ اتارے پڑھ کے کر لے تو نظارے. چاچو جی کتنا ٹائم ہوتا ہے؟ قرآن دلاں دے زنگ اتارے پڑھ کے کر لے. جو کچھ بھی میں جو بیٹھا ہاں یہ جو محنت ہے نا یہ میرے والدین دیاں دعاواں نے تے میرے پیچھے میرے چاچو جان دی محنت ہے. الحمدللہ
یہ میرے چاچو دی محنت ہے اور میرے جنہیں تے چاچے بیٹھے ہیں نا وہ اپنے بھتیجیاں دی محنت کریا کرو اللہ دی قسمیں پتہ نہیں اللہ تعالیٰ نے کہڑے تیرے بھتیجے نو علامہ صالحین بنا دینا اللہ نے تینوں پتر نہیں نہ دیتے یا تیری اولاد چھوٹی ہے یا بڑی ہوگی اپنے بچیاں دے بھتیجیاں دے خرچہ کریا کر اے میرے چاچے نے میرے پیچھے خرچہ کیتا ہے سب تو پہلے موبائل جدوں نکلے نا چلے نے تے بیویاں دے کولوں شے لے کے دینا تے بڑا اوکھا کام ہوندا ہے مگر میرے چاچے نے میری چاچی دا موبائل مینوں دتا ہے سب تو پہلے کہ پتر لے تو پڑھ تو محنت کر تو اس رستے تے لگیا رہ اج میں جتھے بھی بیان کرنا جڑے لوگ کوئی نمازی بندا ہے کوئی گناہ چھڈن والا بن جاندا ہے تے میرا حسن ظن ہے انشاءاللہ اون دے اندروں میرے چاچو نو اللہ ثواب عطا کرتا رہے گا تے میرے چاچو دی زندگی تو بعد بھی اللہ نے لمبی زندگی دے وے انہاں دے مرن تو بعد بھی جتنے اسی کوئی بچے پڑھا چھڈے نے پڑھتے رہن گے میرے چاچو نو پتہ بھی نہیں ہوئے گا اللہ انہاں دے جنت اندر درجات بلند کرتا رہے گا بچیاں تے محنت کرو بھتیجیاں تے محنت کرو بھانجیاں تے محنت کرو دوتیاں پوتیاں تے محنت کرو دیندار بناؤ نمازی بناؤ اللہ پاک میرے چاچو دے بیٹے مزمل نو اور عثمان نو اللہ دیندار بنا دے اور احسان اللہ پاک صحت و تندرستی والی اللہ لمبی زندگی عطا فرما دے حضرات ذرا غور کر دے جانا قرآن دلان دے زنگ اتارے پڑھ کے کر لے تو نظارے ڈبتے ہوئے بیڑ تارے نال سانو واجہ مارے نال سانو واجہ مارے نہیں لوڑا کدرے جان دیا گلہ دے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا گلہ دے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ اللہ بہانہ بنا دے اللہ سانو معاف کر دے اللہ ساڈے تے راضی ہو جا اللہ جڑے چند مٹھی پر بندے بیٹھے نے اللہ چھوٹی جماعت ہے میرے بھائی نے انہیں بوٹا لایا اللہ ایتھے بڑیاں رونقاں لا دے اللہ اینو دین دا مرکز بنا دے اللہ اینو دین دا مرکز بنا دے اللہ اینو دین دا مرکز بنا دے اللہ اکبر اللہ اللہ حضرات ذرا غور کرتے جانا قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ کر صاحب دی ماشاءاللہ بڑی محنت ہے بچیاں دے بڑی دیر تو ماشاءاللہ اس مسجد کے اندر کام کر رہے ہیں اللہ قاری صاحب نو بھی صحت و ایمان والی تندرستی والی اللہ لمبی زندگی عطا فرمائے ماشاءاللہ چاچو جان محنت انہاں دے نال جماعتی ساتھی جتنے بھی سارے محنت کرتے ہیں محبت کرتے ہیں اللہ انہاں دا پیار قبول فرمائے قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ قرآن پڑھنا تے پڑھانا اس نو سکھنا تے سکھانا اس نو سکھنا تے سکھانا اے نلاواں جنت جان دیا گلاں دے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا گلاں دے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا حشر دہاڑے حافظانو حشر دہاڑے حافظانو رب نے سونا تاج دینا ہے حشر دہاڑے حافظانو رب نے سونا تاج دینا ہے جنتاں وچ کاریانو رب نے بکرا راج دینا ہے حشر دہاڑے حافظانو رب نے سونا تاج دینا ہے جنتاں وچ کاریانو رب نے بکرا راج دینا ہے کیڑا پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ اوے لٹو رحمت رب رحمان دیا گلہ دے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا اج قرآن تو پڑھے گا
اج قرآن دیا تلاوتاں تو کرے گا اج قرآن تو سنے گا جدو قبر اندر جائے گا بندیا اللہ دی قسم قرآن تیرا سفارشی بن جائے گا یہ قرآن تیریاں حفاظتاں کرنے والا بن جائے گا یہ قرآن تیرا روشنی کا سبب بن جائے گا قبر دے اندر تنہا ہوئے گا تیرا دل نہیں لگے گا تو بور ہو جائے گا اج دنیا تے میرا تیرا دل نہ لگے اسی کہنے ہیں چل فلاں بھرا کول چلیے فلاں رشتہ دار کول چلیے اللہ اکبر جب تیرا دل اکتا آ جائے کسے پاسے نہ جا کر رب دا قرآن پڑھیا کر اللہ دی قسم ہے جب قبر اندر جائے گا قبر دی اندر کوٹھری دے اندر جدوں کدے کوئی روشندار نہیں ہوئے گا جب اکتا آ جائے گا تیرا دل بہلان واسطے رب دا قرآن آ جائے گا تیرا سہارا بن جائے گا اور مسلمانوں ادھی رات دا ویلا دے قرآن پڑھ کے سویا کرو سورۃ ملک پڑھ کے سویا کرو ان دے بارے میرے پاک نبی نے فرمایا جب بندہ قبر اندر ٹر جائے گا اے جڑی سورۃ ملک کے بندیا تیری حفاظت کرے گی اے بندیا اس وقت آ کے تینوں ہر طرح دام لگے گی تیرے واسطے روشنی دا سبب بن جائے گی اے جڑی سورۃ ملک ہے تیرا جنت جان دا سبب بن جائے گی اے جڑا قرآن ہے کل قیامت دا دن ہوگا اپنے آپ کو قرآن نہ جوڑو اپنے بچیاں نو قرآن نہ جوڑو اللہ اکبر گل ذرا سنیا دے کل قیامت دا دن ہوئے گا حافظ قرآن بھی سفارش کرے گا کل قیامت دا دن ہوئے گا نبی بھی سفارش کریں گے کل قیامت دا دن ہوئے گا ولی اللہ بھی سفارش کریں گے کل قیامت دا دن ہوئے گا روزہ بھی سفارش کرے گا اے مسلمانوں قرآن دی عظمت پتہ کیجئے جن نے سفارش کرنی ہے انہیں رب دے آرڈر نال کرنی ہے انہیں رب دے حکم نال کرنی ہے اللہ اکبر کل قیامت والے دن میرے محبوب نے میریاں تیریاں سفارشاں کرنیاں نے اللہ سانو اپنے محبوب دا سفارش دا حقدار بنا دے میرے محبوب دی سفارش نو اللہ نے قبول کرنا ہے تے پتہ میرے اللہ نے کی کہنا ہے ترجمہ کر دیا دعا حدیث دی اللہ اکبر پتہ کی کہنا ہے رب نے کرم دی چھا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے سر سجدے وچوں چک لا سونا سر سجدے وچوں چک لا مٹھڑا سر سجدے وچوں چک لا پیارا میں کوئی تے تو نہ کرنی ہے سبحان اللہ اپنے کرم دی چھا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم پتہ کہ میرے محبوب نے کہنا پہلے چھڑ دیو امتی میرے پہلے بخشو امتی میرے اگلی گل متا کرنی ہے اگلی گل متا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے تے رب نے پتہ کی کہنا ہے جیڑا تیری من دریا پیارا جیڑا تیری من دریا سونا اج جنت اس دے منا کرنی ہے سبحان اللہ اج جنت نمازیاں دے نام اللہ نے کرنی ہے نبی پاک دی سنت نو رکھن والیاں دے نام کرنی ہے نبی دی سنت نال پیار کرن والیاں دی اللہ نے جنت نام کرنی ہے اج جنت اس دے منا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے
جس دم یار نے ہاں کرنی ہے. اللہ اکبر اللہ اللہ. لو آخری گل تانوں سنا کے, آخری واقعہ نبی دی حدیث سنا کے, رب دا قرآن سنا کے میں اپنی گل مکا دیواں, شاید کہ کسی نوں یہ گل سمجھ آ جائے. اللہ اکبر اللہ اللہ. ایک بی بی ہے جن کا نام جناب خولہ رضی اللہ تعالی عنہ ہے. نبی پاک دی صحابیات خولہ بنت ثعلبہ رضی اللہ تعالی عنہ. اللہ اکبر اللہ اللہ. ادھی رات دا ویلا ہے تے آ گئیاں نے, آ کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا دروازہ کھڑکایا, میرے محبوب دا کنڈا کھڑکایا. اما جی عائشہ پوچھدیاں نے من دقل باب, دروازے تے کون ہے, دروازے تے کون ہے؟ حضرت خولہ فرماندیاں نے عائشہ میں خولہ رضی اللہ تعالی عنہ. خولہ ادھی رات دا ویلا خیر ہے نی ایسا دروازہ کھول, میں بڑی پریشان ہاں, میں بڑی دکھیاری ہاں. نی ایسا میرے دکھ نو تو نہیں سمجھ سکتی, نی ایسا میری پریشانی نو تو نہیں سمجھ سکتی. ایسا دروازہ کھول دے, میں محبوب صلی اللہ علیہ وسلم دے نال گل کرنا چاہنی ہاں. اوے لوگو گل ذرا سنن والی جے, جنوں میرا پورا گھنٹے دی تقریر جنہیں توجہ نہیں کیتی, جنہیں غور نہیں کیتا, یار اے حدیث نو ضائع نہ کریا جے, انہاں جملیاں نو ضائع نہ کریا جے. تھوڑی دیر واسطے دل و دماغ نو اپنی میری زبان دی نوک نہ جوڑ. میں تینوں پتہ دی گل دسنا چاہنا وا, میں جو مضمون لے کے آیا, جو پیغام لے کے آیا وا, تیرے سینے دے اندر بند کرنا چاہنا. اگر میرا مینوں سٹیج اجازت دیندا, میرا منبر مینوں اجازت دیندا, اللہ پاک دی قسمیں جڑیاں میں ایتا ہون پڑھنیاں نے, دل کردا میں تیرے سینے تے لکھ دیواں, دل کردا میں تیرے متھے تے لکھ دیواں. تواڈے تسی ایتھوں مجلس مک جائے, باہر جائے تے جا کے کوئی بندہ پوچھے تواڈے کولوں او یارو کی سن کے آئے ہو, تے تسی کوئی گل کہو اج اسی حضرت خولہ دا واقعہ سنیا ہے. جو خولہ دے دکھ سنن والا ہے او ساڈے بھی دکھ سنن والا ہے. ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ دروازہ کھولیا ہے, دروازہ کھولیا, ماں جی خولہ رضی اللہ تعالی عنہ اندر گئیاں نے. اے حجرے دے اندر ایکو ہی گھر دا ایکو ہی کمرہ ہے, اون دے اندر ہی اوہی میرے نبی دی عدالت ہے, اوہی میرے نبی پاک دا بیڈ روم ہے, اوہی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آرام گاہ ہے. اوتے نبی پاک نے کپڑا لٹکایا ہے, اے کپڑا اگے لا دتا گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نی خولہ کی گل کیوں پریشان ہے, کیوں دکھی ہے؟ تے خولہ روندیاں روندیاں کہندی اللہ دے رسول جی میرے خامد نے مینوں ماں کہہ چھڈیا ہے. اللہ دے رسول جی تے جدوں بندہ دور جاہلیت اندر پہلے پڑھونے چلدا آ رہا سی, جڑا بندہ اپنی بیوی نوں ماں کہہ چھڈے طلاق ہو جاندی ہے, رشتہ ٹوٹ جاندا ہے, میاں بیوی والا رشتہ مک جاندا ہے. اللہ دے رسول جی میں بڈھی ہو گئی ہاں, میں کدھر جاواں گی, میرے سر تے میرے ماں باپ کوئی نہیں, میں کندے بوئے تے جاواں گی, میں کندے دروازے تے جاواں گی. اللہ دے رسول جی اسی دوویں جی بڈھے ہو گیا, وہ میرا سہارا سی تے میں اوندا سہارا بنی ہوئی سا. اللہ دے رسول جی میرے دکھ بڑے نے, اللہ دے رسول جی میں کدھر جاواں گی. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے سونیو اس گل دا کوئی حل کر دیو, مسئلہ دس دیو, کیا طلاق ہوئی ہے کہ نہیں ہوئی, میں کیا جدائی اندے تو علیحدگی اختیار کراں کہ نہ کراں. اللہ اکبر. اگر میں علیحدگی اختیار کرنی ہے, اللہ کے رسول جی میرے بلے کوئی شانی, جوانی گزر گئی, بڑھاپا آ گیا, لوکی میرے مارن گے, لوکی گلا کرن گے, انہوں بڈھے بارے ایک گل یاد آئی. اللہ کے رسول جی اس گل دا کوئی حل دس دیو. اللہ کے پاک نبی فرماندے نے نی خولہ ہجے تک اس مسئلے دے بارے اللہ نے کوئی قرآن نازل نہیں کیتا. جنہیں طلاق ہوندی ہے اجوں میں تینوں طلاق ہو گئی ہے. حضرت خولہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے حجرے اندر بیٹھیاں نے, اوتھے بیٹھیاں اپنے رب نو آواز ماری, سونیا مالکا
اس گل دا حل اگر محبوب کول نہیں دا تے اللہ اس گل دا حل تے تیرے کول اس دروازے تے خالی ٹر جاواں گی اللہ تیرے بوئے تو میں خالی نہیں ٹر جاواں گی اللہ تو میریاں پکاراں سن لے اللہ تو میریاں کوکاں سن لے اللہ تو میرے ٹکڑے سن لے اللہ تو میری آواز نو سن لے اللہ میری شکایت نو سن لے اللہ تو اس گل دا کوئی حل کڈ دے اللہ اکبر اللہ اللہ اما جی ایسا فرماندیاں نے مینوں خولا تے رون دی آواز آندی ہے خولا دے لفظاں دی سمجھ نہیں آندی اس حجرے اندر میں بیٹھی ہاں اس حجرے دے اندر خولا بیٹھی ہے ان دے رون دی آوازاں تے میں سن رہی ہاں مگر جو بول دی ہے میں نہیں سن دی واہ صدقے تے قربان جاواں اس رب تو جن نے خولا دی آواز نو سن لیا ہے حضرت خولا رضی اللہ تعالی عنہ جس وقت اللہ پاک نو پکاریا اللہ دے سامنے دعا کی تھی اللہ نے قرآن نازل کر دیتا فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا انج پڑھ لیے تھوڑی جی میرے واسطے بھی آسانی ہو جائے گی قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون منكرا من القول وزورا وإن الله لعفو غفور والذين يظاهرون من نسائهم ثم يعودون لما قالوا فتحرير رقبة من قبل أن يتماسا ذلكم توعظون به والله بما تعملون خبير. حضرت عائشہ فرماندیاں نے مینوں خولا دے گل دی سمجھ نہیں آندی خولا دے صرف رون دیاں ہی آوازاں سن اس رب تو صدقے تے قربان جاواں جن نے خولا بیٹھی زمین تے عرشاں تے بیٹھے رب نے ان دی آواز نو سن لیا ان دی پکار نو سن لیا اللہ پاک نے فرمایا قانون اینجی سی مسئلہ اینجی سی طلاق ہو جانی سی مگر خولا تو مینوں پکاریا ہی بڑا سونا ہے میرے کولوں منگیا ہی بڑا سونا ہے بڑیاں سونیاں دعاواں کیتیاں نے خولا لے میں رب نے تیرے واسطے اپنا قانون ہی بدل چھڈیا ہی فرمایا آج تو بعد ایک قانون شروع ہو جائے گا آج تو بعد میں رب دا قانون نے آج تو بعد میں رب آدر کرنا وا جیڑا بندہ غصے دے اندر آ کے یا ویسے اپنی بیوی نو ماں کہہ چھڈے تے بیوی ماں بن دی نہیں فرمایا بیوی ماں بن دی نہیں اللہ اس مسئلے دا حل کیے فرمایا جڑا بندہ کہہ دے ویندا کفارہ دے چھڈے کفارہ کی دینا ہے ایک غلام آزاد کر دیو ایک غلام آزاد نہیں کر سکدے تے 2 مہینیاں دے روزے رکھ لو 2 مہینیاں دے روزے نہیں رکھ سکدے رب دا قرآن کہندا فمن لم یستطع فاطعام 60 مسکین یا پھر 60 مسکیناں نو کھانا کھلا دیا دے اللہ کہتا ہے میرے کولو انج بلایا کرو مینوں انج پکاریا کرو میں تہاڈی پکار نو سننا جتھوں رستے بند ہو جان اللہ کہندا اوتھے مینوں آواز ماریا کر میں تیرے واسطے رستے کھول چھڈاں گا اللہ لے آخری گل تینوں سمجھ آ جائے نبی یوسف علیہ السلام کمرے بند نے دروازے بند نے ہن زلیخا نے آکھیا او یوسف گل سن لے اے میری توجہ نال گل سن لے اے سارے دروازے لگ گئے نے تالے لا چھڈے نے تے چابیاں میرے کول کیا کیا چابیاں میرے کول نے قالت حیت لک
یوسف میرے وال تک، یوسف میرے حسن وال تک، حسن یوسف میرے وال تے ذرا توجہ کر، وقالت حیت لک، حضرت یوسف آندے نے قال معاذ اللہ، حضرت یوسف نے کنوں پھر آواز ماری؟ اپنے رب نو آواز ماری۔ اللہ نے آکھیا یوسف تو مینوں بلایا ہی، اتھوں دوڑنا تیرا کام ہے، تالے کھول دینا میں رب العالمین دا کام ہے۔ اللہ نے بچائی ہے کہ نہیں پیارے نبی یوسف دی عزت نو بچایا کہ نہیں بچایا؟ پھر آخری گل تینوں کہہ کے سمجھا دیواں، ہوئے بگڑے سارے کام سنواردا اللہ مارے آندی گل بناندا اللہ بگڑے سارے کام بناندا اللہ سارے آندی گل بناندا اللہ، پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، گھر گھر یارو رزق پہنچاتا اللہ سارے آندی گل بناندا اللہ، وضحا دی صورت یارو دس دیے کہ سب تو پہلے نعت بناتا اللہ سارے آمی گل بناتا اللہ، اور اے بختان دے او مارے او رب نو یاد کرو، اور اے بختان دے او مارے او رب نو یاد کرو، ستے ہوئے لیخ جگاندا اللہ سارے آدھی گل بناندا اللہ، وہ جو خدمتگار ہے اپنے ماپیاں دا، وہ جو خدمتگار ہے اپنے ماپیاں دا، اس بندے نو جنت عطاندا اللہ سارے آندی گل بناندا اللہ، وقال ربکم ادعونی استجب لکم، اللہ تو ساڈیاں پکاراں دعاواں سنن والا ہے۔ اللہ جتنے بیٹھے ہیں سوال کرتے ہیں، اللہم انا نسألک الجنت الفردوس،